اقبال کلندر لاہوری کہندا میں اپنے پیر مولانا روم کو سوال کیتا کہ دس ہوئے میرا تو میرا پیر ہے کاروبار خسروی یا راہبی. اقبال کہندا میں پوچھا اپنے پیر مولانا روم کو میں کہا دس ہوئے پیرا اے کاروبار خسروی یا راہبی. اے مسلمانہ دے حکمران اے مسلمانہ دی دولت لٹ کے باہر لے جاون, اے مسلمانہ دیاں کڑیاں نچان, اے مسلمانہ دیاں کڑیاں ویچن, اے مسلمانہ دیاں کڑیاں نو ہاکی کھڈان, اے جناب مسلمانہ دی کڑیاں نو موٹر سائیکل دیاں چابیاں دیون. اے 10 کاروبار خسروی یا راہبی, اے 10 کیا ہے آخر غایت دین نبی. وہ کہنے لگا تو میرا پیر ہے تو میں نو 10 ایتھے بدماشیاں نال حکومت کرنا اے رسول اللہ دے دین دا مقصد ہے یا تسبیحاں لے کے حجرے وچ بیٹھ کے حضور دے ناموس تے حملے ہوتے رہن تے پیر صاحب اندر بیٹھے رہن. اے 10 تو مینوں دین دا مقصد کیوے رسول اللہ دے. اے سوال کلندر نے اپنے پیر مولانا روم کولو کیتا. اے مرید ہندی سوال کر رہا پیر رومی کولو. تے پیر رومی کون ہے؟ پیر رومی آشنائے ہر مقام راستہ. ہاں پیر رومی ہوے جڑا مولانا اقبال کہندا جڑا بھی رسول اللہ تک راہ پہنچن والا او سارے راہاں تو مولانا روم آگاہ ہوے. کیوں جی؟ ہاں سارے راہ مولانا روم جاندا. بیا کے منز خمے پیر روم آوردام کہ جوان تر زبان ہے نبی است. اقبال کہندا ادھر آ ادھر آ ادھر میرے دربار وچ آ میرے دربار وچ. میں مولانا روم دے دربار وچوں تے آپ دے آستانے ہو تو یہو جہی میں لے کے آیا میں عشق رسول والی کہ دنیا دی شراباں کیڑی شے ون جڑا ایک واری پیوے او جناب مرن تو بعد بھی ہوش نہیں آندا بندے او دا نشہ تے مرن تو بعد بھی نہیں جاندا. ہاں جی اے اقبال کے آ میرے دربار وچ آ بیا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. اقبال جدو یورپ جو واپس آیا حالانکہ اتنے متاثر کوئی نہیں ہویا تو واپس پھر آ کے کہنے لگا بھی یا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. اقبال کہندا آئے واپس آ تو صرف وہ ماحول ویکھ کے آیا تو پھر آ کے حضور دی عشق تے 2 جام پھر پی. یا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. کہنے لگا جتنے دن تو نہ پلیتاں وچ رہیا کوئی اثر تے ہویا نہ پھر دوبارہ حضور دے محبت دے 2 جام پھر پی تو. اے وہ کلندر لاہوری ہے جڑا سوال کر رہا کدے کولو مولانا روم کولو. کیوں جی؟ تے اے اگو مولانا روم نے نہیں کہا بھئی صبح اے وظیفہ پڑھیا کرو تے شام اے پڑھیا کرو. ہاں جی اے پیر نہیں اج دے کہنے پیر صاحب جنے گھروں نہیں باہر نکلتے کیونکہ حضرت صاحب اندر بیٹھے ہوئے. میں کہا دسو نا جڑے بابے ہوری نماز جمعہ پڑھن واسطے رہ گئے انہاں نوں حضور نے کی فرمایا؟ جدوں حضور دے دین دی گل ہوے تے حضور دے پیچھے جمعہ پڑھن والے نوں حضور نے کی فرمایا؟ اقبال نے اے سوال کیتا اپنے مولانا روم کولوں. انہوں نے کہا دس اے کی ہے دین دا مقصد؟ ہن ذرا سنو دین دا مقصد کیوے. دین دا مقصد اے وے کہ کافراں دے سر تھلے جھکا لو. ناموس رسالت کا مسئلہ ہے تو اگر مگر کرو. ممتاز قادری کا مسئلہ ہے تو اسے دہشت گرد قرار دے دیا جائے. ہاں یہ مسئلہ ہے. مولانا روم کہندا سونا میرے مریدا تو سوال بہت وڈا کیتا ہے تے میں ہن تن مصلحت در دین ما جنگ و شکوک. کہندا ساڈے دین دا صرف اے مقصد ہے کہ حضور دے دشمناں نال لڑ کے تے پوری دنیا اتے حضور دے دین دا جھنڈا انج کر کے لہرانا ہے. مصلحت در دین ما جنگ و شکو. اقبال جنگ دی گل کیتی کہ امن دی گل کیتی؟ میں صرف ترجمہ کرن دا مجرم ہوں. اقبال تے مسلمانوں دا او ہیرو ہے جڑا علم الدین نال انج کھڑیا. ہاں اے ساری امت عمران اس نو جا کے سلوٹ مار دی. انہیں کہا واہ اج چھوٹا اتنا سارا پاکستان ہے جنہاں دی سلطنت تے سورج نہیں سی غروب ہوندا تے انہاں جی جدید تعلیم بھی پڑھیا سی تے لاہور بھی رہندا سی. انہاں نو نہیں سی پتہ انگریز میرے خلاف کی کچھ کر سکدے. سارا کچھ انگریز اقبال دے خلاف کر سکتے سن لیکن اقبال انہاں دا دبدبا انہاں دا تنتنا انہاں دا بدماشی نہیں مننی انگریزاں دی. کدے نال کھڑا ہو گیا جا کے. بلا اقبال لکھاں سلام ہون تیرے تے. پاکستان ہوندیاں لوگ نہ کھڑے ہو سکے ممتاز قادری نال. کیوں جی؟ انہاں دی اس سلطنت وچ اقبال کدے نال جا کھڑا ہویا؟ گاڑی نہ کھڑا ہی نہ ہویا بلکہ علم الدین ڈیفنس کمیٹی بنا دیتی جڑا سی غازی تاریخ رہائی کمیٹی بنائی. اے بالکل علم الدین ڈیفنس کمیٹی ہے. اقبال تیرے عشق نے سب بل دیے نکال مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. اقبال کہندا یا رسول اللہ میں پوری دنیا پھریا مینوں سیدھا کوئی نہیں کر سکیا لیکن تہاڈا عشق مینوں بھی سیدھا تیر کر کے چلا گیا.
با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ او پنہا تو پیدا من۔ اقبال پھر اس مقام تے جا پہنچا، حضور اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے آمنے سامنے بات کرتا ہوں۔ فریاد ز افرنگ و دل آویزی افرنگ، فریاد ز شیرینی و پرویزی افرنگ، عالم ہما ویرانہ از چنگیزی افرنگ، معمار حرم باز بتا میر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں از خواب گراں خیز۔ اقبال کہنا اٹھائے مسلح بڑا سو چکا، اٹھائے مسلح بڑا سو چکا، اٹھائے مسلح بڑا سو چکا، اب حضور کے دین کے لیے خود اٹھ کر حضور کے دین کا کام کر۔ یہ ہے اقبال قلندر لاہوری جو غازی علم الدین کے ساتھ کھڑا ہوا، غازی عبد القیوم کے ساتھ کھڑا ہوا۔